أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑائچ، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو اج تاریخ ہے 27/11، دن ہے اج بدھ. دوستو اج ماشاء اللہ 4 وچھیاں دی ویڈیو ہے، 2 گاواں دی ویڈیو ہے. دوستو بچیاں چلیاں گئیں جی، اللہ پاک بھائی اور نصیب کرن جی، اللہ انہاں دے صالح میں کرن جی. ماشاءاللہ دوستو اج اگے نالو بہتر نے، بہت پٹھے شٹھے راجے سن نے، ونڈا شنڈا کھلیاں گاواں دے نال کھاندیاں پیندیاں رہیاں 10-15 دن. ماشاءاللہ اج تے دگنیاں ہوئیاں سن اگے نالو. دوستو جانور سانبیاں ہی بنتے نے، انہاں دی کوئی خدمت خاطر کرنی تاں ہی نہیں تے. دوستو حاجی ہوری کہندے نے پترا ڈنگراں نوں پٹھے پا کے کانڈ کر جائیے تے ڈنگر وی کانڈ کر جاندے نے. یعنی کہ دوستو جانوراں نوں پٹھے پا کے پھر وی نہ ویکھیے نا، انہاں دا پھر وی پانی گویا وغیرہ اگے پیچھے نہ خیال رکھیے تے تاں وی ہے دوستو، وہ انہاں دی پوزیشن نہیں ہوندی، انہاں دے ہاتھ ہے، میں انہاں دا خیال رکھنا پیندا دوستو. باقی ماشاء اللہ جی ہوں دوست کافی جڑے نے جانوراں نال پیار محبت، اس تو بعد جانور رکھے نے، بند کیئر کردے نے، کچھ نہیں کردے، لیندے بھی کچھ نہیں ہو جی فائدہ جانوراں کولوں. انہاں نوں سانبھنا ہے دوستو تے انہاں دینا ہے دودھ بھی، بچے بھی، پھل بھی، سب کچھ جی. کچھ نصیب ہوندے نے، باقی اللہ پاک ہر بندے دے حق بہتر کرے گا انشاءاللہ جی. اپنے والوں دوستو پوری کوشش کرنی چاہیے. باقی دوستو یہ وچھیاں جڑیاں نے 2,30,000 دیاں فروخت ہوئی ہیں دوستو، اللہ پاک انہاں نصیب کرے. اللہ کرے تے یہ گاواں ساریاں تیار ہون نے، ساریاں وچھیاں اچھیاں جی ماشاءاللہ جی. اور دوستو انہاں وچوں ایک دو بچیاں نے انہاں 2 مہینے 3 مہینے یا 4 مہینے بعد ہیٹ چاہن لگ پینا، دوجیاں جڑیاں نے انہاں 4-5 مہینے انہاں دے بچیاں سانبیاں دوستو ساریاں بچیاں یعنی کہ بن جان، اگوں 6 مہینے دے اندر بچیاں چارے بن جاندیاں ماشاء اللہ جی. دوستو 4 بچیاں دوستو 2,30,000 دیاں دتیاں جی کرایہ وغیرہ انہاں دینا جی. اس تو علاوہ دوستو 2 گاواں نے جی، انہاں دی ویڈیو میں لائی، دوویں گاواں سوئیاں نے، دوویں گاواں بچے دیتے نے جی. ایک گاں نیٹ تے لگ گئی سی، ایک نہیں سی لگی، ایک وکی کھلی، 3-4 دن ہو گئے، وہ اج جا رہی وچ، کچھ ہور پاسے مال جانا رہا، گڈیاں نہیں سن ویلیاں، اج جا رہی ادھر، وہ گاں ایک چٹی بھی انہیں لئی، دوویں گاواں دودھ دالیاں. اور دوجی لاکھی دی بھی انشاءاللہ چوائے دی بھی ویڈیو لان دے، دوجی گاں دی بھی لان دے انشاءاللہ انشاءاللہ دوستو. باقی اللہ پاک خیر کرے دوستو، دعاواں یاد رکھنا ہے، اپنا خیال رکھنا ہے، فی امان اللہ جی. دوستو ساڈی اپنی پوری کوشش ہے کہ تواڈے واسطے ہر قسم دا جانور لے کے آئیے، اچھے تو اچھا اعلیٰ تو اعلیٰ. مجھا علی دوستو کٹ لیا نیا، بسم اللہ الرحمن الرحیم، ساڈا ذرا شوق گاواں دا زیادہ تر، جتھے کو گاں چنگی ہوئے دوستو اتھو کوشش کری دی کہ اپنے پیارے حبیب جسد کے خیر خریت نال اپنی منزل مقصود تے پہنچائے ساری دعا. جناب یہ 4 دہڑاں اسی بھیج رہے ہیں دیپال پور، اللہ پاک خیر خریت نال پہنچائے نہیں، اللہ پاک نصیب کرے نہیں، اللہ پاک بہت دیاریاں کرے نہیں. بہت شکریہ جی، السلام علیکم. Thank you.
मगर भैसी ना जिम्मे घोड़े भई ने रस्सी उत्ते बगैस और मन के दे छोड़ दस तो पता लग सी जी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह पाक इस गड्डी नूं, अल्लाह पाक इस गड्डी दे ड्राइवर नूं, अल्लाह पाक इस गड्डी जिहड़ा मालिक नूं अपने प्यारे हबीब दे सदके खैर खरीयत नाल अपनी मंजिल मकसूद ते पहुँचाए। जनाब जिहड़े भी दोस्त नूं भेज रहे हां, अल्लाह पाक उन्हें नसीब करे, अल्लाह पाक गावां समेत साइयां दे विसाल लम्मे करे, साडी ते दुआ। बहुत शुक्रिया जी, अस्सलाम वालेकुम।
भाई उधर गल बात हो जो सुनता सी कोई नहीं जाता मेरे को ये ना पता सी तो ठीक है जा तो कोई नहीं ये ज्यादा ना काल रात में ये को काल रात काल लगे हां बाप जी तुम काल ले ये या हां ये कौन आ दिन में कौन भगवान दी आई मैं पर्ची मेहरबानी।